سلام ابراہیم نٹھے میلے کپڑے سرج خاک ابراہیم سمجھائے کوئی سوالی بچہ ابراہیم جیب دو ہاتھ کی تئی جناب باکر کئی قدم پچھان ڈینا آدن چاچا ہر میلہ کپڑیاں والا سوالی نہیں ہوندہ چاچا مرحبا سین راضی ہوئی علی دیدی راضی ہوئی لگ دباغا آدن چاچا ہر میلہ چوٹیاں والا سوالی تا نہیں ہوندہ چاچا جدہ میں بسدائیں میرے در تو نبی منگ دیں آدھا جے سوالی نہیں تول روکیا کیوں ہوئی چاچا غریب رے دا پین جڑا کڑیاں تے متہ رکھی بیٹھے تے کسرے دا بھی ہے ابراہیم واپس آئے کولا کے سلام علیہ صدہ سلام علیکہ یا ایوہ الاسیر قیدی مسافر بڑھڑا میرا سلام ہوئی کڑیاں تو متہ چاکیا دن علیکہ سلام ناراض نہ تھیویں سلام وات والا مرحبا لگ دفعہ دل ناراض نہ تھیویں سلام وات والا نو دفعہ سلام لا کے ابراہیم پوچھا ہے مسافرہ سلام واسطے سکدہ بیٹھے آدھا یار جرد میرا اکبر ٹر رہے میرے تے سلام کوئی نہیں والیندا آخر آل محمد منانا لگ دفعہ کھادا جرد اکبر ٹر رہے میرے تے سلام کوئی نہیں والیندا آخر امام دا مریدہ شاہ جی مٹی تے بہ گئے آدھے پوچھ سکدا قیدی کتھو دا وسدے سیدہ دے مدینہ آدھے کیڑا محلہ سیدہ دے محلہ بنی ہاشم محلہ بنی ہاشم دا نام ہے آدھے وقت میرے پیر حسین کو جان دا حسین امام فرمیندن جی میں جان دا انج کوئی نہیں جان دا آدھے تو جو قید ہوئے میرے پیر کو ناویا کھیا تیری قید چھڑاویا امام فرمیندن ایڈا سا مدینے میں داویں ہاں مسافر تیرے پیر دے سجے پاسے نال ایک سونا جیاں جوان بہندہ آدھے میرے پیر دا سونا پترائی نام علی اکبر ایسا امام فرمیندن یار روا نہیں جدہ میں قید ہویا حسین اکبر دی برات دے نال مرحبا مرحبا سین راضی ہوئی لگ دفعہ کھا دے جدہ میں قید ہویا حسین اکبر دی برات دے نال آدھے جے حسین کوئی نا بات اوندہ ایک بھرائے سڑویندہ نو کرے تو غازی کو آکھیا ہوئی وڈا لج پالے تیری قید چھڑاویا امام فرمیندن جی میں لگ دفعہ کھا آدھے جدہ میں قید ہویا حسین اکبر دی برات مرحبا مرحبا آدھے جے حسین کوئی ناوت اوندہ ایک برائے سڑویندہ نو کرے نام عباس اس تو غازی کو آکھیا تیری قید چھڑاویا سیدہ دے کیویں ہو سکتا ہے اکبر دی برات ٹرے تے عباس نال نہ ہوئے آدھے غازی بھی نالے آدھے جے والا عباس ہی کوئی نہ جندہ میں مرید ہوں دا نام سجا دے او بھی وڈا لج پالے میرے حق کی دعا کی تھی ہے صلی اللہ میں کو بہوں وڈا تاجر بنوایا تو سجاد کو آکھیا تیری قید چھڑاویا میرے ایک سوجے وین کرنی اللہ گواہ امام کڑیاں لے ہاتھ چین ابراہیم دو کار کیا دن میرے ایک بھرا بھرا دیاں براتاں دے نال سونے لگ دینا سیدہ دروالی سجاد اکبر دی مرحبا مرحبا جلدی نالا دے کوئی مستورہ چا بھیجیا علی دیدھی تیرے حق کے دعا کریا تیری قید چھٹ ونیا سیدہ دروا نہیں ہوئی اکبر دی برات نالیا اگے ابراہیم بیٹھا اٹھی کھڑایا آدھے قیدی نامیا میں تیرے نال سخت کلام کرا کیوں جیاں گالی پیا کرنے علی دیدھی تے اکبر دی برات نال آدھے او ایڈی وڈی پردادارے او تا غازی دی جان نال نہیں گئی